یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے۔ صاحبو، عزیز ساتھیو، جس مقام دی شان نو میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکے ہیں، 28واں پارہ، سورت دا نام سورہ جمعہ۔ اللہ احکم الحاکمین نے اس مقام تے بڑا ہی بہترین اور قیمتی ایک نسخہ بیان فرمایا ہے، جو کہ ساری زندگی دے اندر ساڑھے جو شب و روز نے اس دے اندر بڑا اہمیت دا حامل ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنو، اے ایمان والیو۔ اے نہیں کیا کہ اے مسلمانوں، بلکہ کیا اے ایمان والو۔ یا ایھا الذین آمنو، اے ایمان والو، اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ، جمعے والے دن جدو تانوں نماز دے واسطے پکاریا جائے، اللہ دے ذکر دی طرف تساں دوڑ کے آنا ہے، یہ بھی نہیں کیا بھی چل کے آنا ہے۔ قرآن ترجمے نال کدی پڑھو نا، عظیم سکالر ڈاکٹر ذاکر نائک حافظہ اللہ تعالی، اللہ نے پچھلے دنوں دے اندر ملاقات بھی کرائی، بڑا اللہ دا نیک ولی، سوال کیتا کہ ڈاکٹر صاحب کوئی پیغام دے دو مختصر۔ اینکر سوال کر رہا ہے کہ کوئی پیغام دے دو مختصر عوام الناس واسطے۔ انہوں نے کہا جی مختصر پیغام اے وے کہ قرآن پڑھو تے ترجمے نال پڑھو تے تے عمل کر لو، بس۔ یہ ہوئی بدعتی دی موت تے مشرک دی موت ہے۔ قرآن پڑھو ترجمے نہ پڑھو تے سارے مسئلے ہی حل ہو جاندے۔ اس واسطے بڑی ہی توجہ دے نال
اج دا خطبہ جمعۃ المبارک تساں نے سننا ہے، یہ کوئی عام روٹین جویں بڑا لچھے دار تے بڑی شعر و شاعری وہ کوئی نہیں ہونی، صرف جمعے دے حوالے نہ تانوں مسائل تواڈے سامنے بیان کرنے نے۔ اگر انشاءاللہ تسی پلے بن لے پھر زندگی دے اندر انشاءاللہ کدی تسی جمعہ نہیں چھڈو گے، بلکہ جمعہ لیٹ بھی نہیں پڑھو گے انشاءاللہ، کہہ دو انشاءاللہ۔ اللہ فرماتے ہیں اے ایمان والیو، جس دن جمعے دے دن تانوں فاسعوا الی ذکر اللہ دے ذکر دی طرف بلایا جائے تے تساں دوڑ کے آنا ہے اور خرید و فروخت نو چھڑ دینا ہے۔ یہی تواڈے واسطے بہتر ہے اگر تسی جان دے ہو، اگر تسی سمجھدار ہو۔ اللہ نے مخاطب کیتا ہے ایمان والیاں نو، کلمہ پڑھ کے بندہ مسلمان ہو جاندہ ہے، مسلمان بنن تو بعد کلمہ پڑھن تو بعد جدو بندہ اطیع اللہ و اطیع الرسول دے مطابق زندگی گزاردا ہے پھر بندہ بن جاندہ ہے مومن، پھر بن جاندہ ہے ایمان والا کہ انہیں قرآن تے بھی ایمان لے آندہ ہے تے رحمت للعالمین دے فرامین تے بھی ایمان لے آندہ ہے، پھر صحیح ایمان ہے دے اندر بندہ ایمان والا بندا ہے۔ اور ایمان والیاں نو ہی میرا اللہ خطاب کر رہے ہیں کہ اے ایمان والو، ایمان دا دعویٰ کرنے والو، جمعے والے دن جدو اللہ دے ذکر کی طرف بلایا جائے تے اپنے سارے کام کار چھڑ دینے نے تے تساں پھر دوڑنا ہے اللہ دے ذکر دی طرف، تے پھر جمعے دی نماز پڑھ کے تساں زمین تے پھیل جانا ہے اپنی روزی تلاش کرنے واسطے۔ کون کہہ رہے ہیں؟ میرا اللہ کہہ رہے ہیں۔ اللہ نو پتا سی کہ مسئلہ آج آ کے روٹی دا ہی بننا ہے، کھان پین دا مسئلہ ہے، پیسیاں دا ہی مسئلہ ہے سارا۔ اللہ نے قرآن دے اندر سب تو پہلو یہ مسئلہ حل کیتا ہے، الحمدللہ رب العالمین۔ بندہ کہندا ہے شکر ہے او دا جڑا جہاناں دے پالن والا ہے، یعنی بندے دا اے ایمان ہو جائے کہ پالن والا کون ہے؟ صرف اللہ ہے۔ روزی رساں کون ہے؟ اللہ ہے۔ اے ہے ایمان، جیدہ اے ایمان بن گیا وہ ہے مومن، تے مومن اللہ دا خطاب ہے کہ یا ایہا الذین آمنوا، یا ایہا الذین آمنوا، اے ایمان والے، اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ۔ آ جاؤ اللہ دے ذکر دی طرف۔ اور جمعے دا دن اتنا اہمیت دا حامل ہے، آج نا دلاں دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے تسی نوٹ کرنا ہے۔ اس دن نو نبی علیہ السلام نے فرمایا سید الایام، سارے دناں دا سردار دن بنایا تے اللہ نے جمعے دا دن بنایا۔ سارے مہینیاں دے وچوں افضل مہینہ رمضان المبارک دا، سارے فرشتیاں دے وچوں اللہ نے افضل بنایا تے جبریل امین نو بنایا۔ ساریاں راتاں دے وچوں اللہ نے افضل بنایا تے لیلۃ القدر دی رات نو بنایا، اور سارے نبیاں دے وچوں اعلیٰ بنایا تے تیرے میرے پیرو مرشد نو بنایا۔ سارے صحابہ دے وچوں اعلیٰ بنایا تے جناب ابو بکر صدیق نو بنایا، اور سارے دنوں دے وچوں اللہ نے افضل بنایا ہے تو جمعے دے دن نو افضل بنایا ہے۔ کتنی بڑی اہمیت دا حامل۔ اور پھر خیر یوم، یعنی بہترین دن، خیر دا دن، کتے کیا ہے دنوں دا سردار، کتے کیا خیر دا دن۔ اور پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان من افضل ایامکم یوم الجمعۃ، کہ سارے دنوں دا سردار بھی بنایا ہے۔ اور پھر ایدی شان و شوکت اللہ دے پیغمبر نے فرمائی کہ جدوں اللہ نے زمین و آسمان دا نظام بنایا ہے تے جناب آدم علیہ السلام نو اللہ نے جدوں پیدا فرمایا، یعنی کہ انسانیت دا آغاز فرمایا ہے تے ادوں بھی دن جمعے دا ہی دن سی۔
یعنی جناب آدم علیہ السلام نو اللہ نے بنایا ہے تو جمعے دے دن بنایا ہے۔ اور پھر حضرت آدم علیہ السلام نو جدو اللہ نے جنت دے اندر داخل کیتا ہے، جنت بنائی تے جنت دے اندر داخل کیتا ہے تے او بھی دن جمعے دا دن تے جدو اللہ پاک نے کہا نا وَلَا تَقْرَبُوا هَذِهِ الشَّجَرَةَ، اے آدم اے حوا ایس درخت دے قریب نہیں جانا، بالکل قریب نہیں جانا۔ آپ نے شیطان دے بہکاوے دے اندر آ گئے، جنت دے وچوں کڈے ہے تے او بھی دن جمعے دا دن۔ پھر جناب حوا کتے تے بابا آدم کتے، کوئی ملاقات نہیں۔ آخر اللہ پاک نے ملاقات کرائی مکہ المکرمہ دے اندر، مکے دے اندر پہاڑی جی دا نام جبل رحمت تے دوویں میاں بیوی اللہ نے کلمات سکھلا دیتے تے دعا کر دینے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ نے توبہ نو قبول کیتا ہے تو وہ بھی دن جمعے دا، یعنی جمعے دی اتنی اہمیت۔ پھر اللہ پاک نے جناب آدم علیہ السلام تے جدو موت آئی نا، کیونکہ موت دا پیغام تے آنا ہی آنا ہے، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، موت دا پیغام تے آنا ہے، کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ موت دا پیغام آنا ہے تے جدو جناب آدم نو موت آئی تے دن کیڑا ہے؟ جمعہ دا دن۔ اور پھر نبی علیہ السلام نے فرمایا کہ جمعے دے دن ایک ایسی گھڑی ہوندی ہے، اے فیصلہ بادیا سن میرے پیغمبر دا فرمان ہے، کسے عام بندے دی زبان نہیں بلکہ اس پیغمبر دی زبان ہے، وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے جمعے دے دن اللہ اپنے بندیاں واسطے ایک ایسی گھڑی لے کے آوندا ہے، اس گھڑی دے اندر جیڑا بندہ اپنے رب دے سامنے جیڑی بھی دعا کردا ہے، کوئی بیمار ہے تے شفا دی دعا کردا ہے، غریب ہے تے غربت دے کولوں دوری دیاں دعاواں کردا ہے، پریشان ہے تے پریشانی تو بچن دیاں دعاواں کردا ہے، جیڑیاں دعاواں بھی کردا ہے رب رحمان دے سامنے، کیونکہ میرا اللہ تے ہوئے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ دعاواں دے سننے والا کون ہے؟ اللہ۔ امام کائنات فرماتے ہیں ایک ایسی کڑی ہے، اگر وہ بعض احادیث کے اندر کے اثر تو لگ کے مغرب تک ہو کڑی ہے، بعض احادیث کے اندر کے جمعے دے دوران ایسی کڑی ہے، اس کھڑی دے اندر اگر بندہ رب نال ہم کلام ہو جائے، رب نال سلو کر لے، اللہ دنیا و آخرت دے دھونے تو چھڑ دے۔ اللہ سانو بھی وہ کڑی نصیب فرما دے، لیکن اس بندے نو ملدی ہے جڑا جمعہ پڑھدا ہے، جڑا جمعہ ادا کرنے واسطے مسجد دے اندر آندا ہے۔ اور پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس گھڑی دے اندر اللہ فرماتے ہیں یسل اللہ خیرن آتا ہو، تو اللہ کو سوال کر،
اللہ تینوں عطا کرے گا۔ یستغفر اللہ الا غفر لہ، تو اللہ کو معافی مانگے اللہ تینوں معاف کر دے گا۔ الا استجاب لہ، اللہ تیری ہر دعا نو قبول کر لوے گا۔ پھر اللہ دے پیغمبر فرماندے نے یتعوذ من شر الا دفع عنہ، کسے شر دے کولوں پناہ مانگے اللہ تینوں محفوظ بنائے گا۔ یعنی جمعے دے دن اللہ نے انیاں خصوصیتاں رکھ چھڑیاں نے۔ جمعے دے دن اللہ پاک نے ایسا جناب عظیم الشان اس دن نو بنایا، ایسا عظیم الشان بنایا۔ افضل الصلوات عند اللہ، امام کائنات فرماندے نے، امام کائنات سلسلہ صحیحہ دے اندر حدیث میرے آقا فرماندے نے افضل الصلوات عند اللہ صلاۃ الصبح یوم الجمعۃ فی جماعت، جمعے والے دن سب تو افضل جماعت جڑی ہے فجر دی جماعت ہے۔ سب تو افضل نماز کیڑی ہے؟ فجر دی۔ اللہ سانو فجر دی با جماعت نماز ادا کرنے والا نمازی بنا دے۔ منافق دیاں جتھے دوسریاں خامیاں بیان فرمائیاں نا نبی پاک نے، منافق دی ایک یہ بھی خامی بیان فرمائی ہے کہ او دے تے منافق دی نشانی فجر دی تے عشاء دی نماز بڑی بھاری ہوندی، او فجر دی نماز بھی نہیں جے ٹائم نہ پڑھدا تے عشاء بھی نہیں جے پڑھدا۔ ایک کی دی نشانی ہے؟ منافق بولو نا کی دی نشانی ہے؟ منافق دی۔ اللہ سانو اس نشانی نو تے دور کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ سانو با جماعت فجر دا نمازی بنا دے۔ اللہ با جماعت پنج جدو فجر دی انشاءاللہ جماعت نہ نماز پڑھے گا نا، اس دن دیکھنا اللہ تیرا دن کنا خوبصورت گزاردا ہے۔ اس دن بندہ حشاش بشاش رہندا ہے، تے جدو اٹھنا ہی سورج چڑھے تے کنا دے اندر تے منہ اندر پیشاب کرنا شیطان نے، تے سارا دن پھر جناب نحوست والے ہی گزرنا ہے، سارا دن پھر آوازاری رہنی ہے، جدو صبح اٹھنا ہی نہیں۔ اس واسطے میرے ویر فجر دی نماز امام کائنات فرما دے نے جمعے والے دن فجر دی نماز جیڑی ہے وہ سب نالوں افضل نماز ہے۔ پھر کدی تسی غور کیتے کہ او اگے پیچھے فجر دی نماز اندر کنے سجدے ہوندے نے بھلا؟ اور چار دو رکعتاں چ کنے سجدے نے؟ چار، جی میں کدی پڑھی نہیں بھولتے نہیں گیا کنے سجدے نے؟ لیکن جمعے والے دن فجر دی نماز اندر 5 سجدے۔ سورہ سجدہ پڑھی ہے، اے پیغام دے دیتا اللہ نے فجر دی کہ ایس دن دی خصوصیت ہے باقی دنوں دے اندر 4 سجدے، جمعے والے دن فجر دی نماز دے اندر 5 سجدے، اور 5 سورتاں پھر اس دن باقاعدہ میرے پیغمبر پڑھیا کر دے۔ فجر دی نماز دی پہلی رکعت دے اندر سورہ سجدہ دی تلاوت کر دے، دوسری رکعت دے اندر سورہ طہر دی تلاوت کر دے، پھر مسجد وچ آ کے سورہ کہف دی تلاوت کر دے، پھر جمعے دی پہلی رکعت دے اندر سبحان اللہ جی، یعنی جڑی اسی نماز پڑھنے ہاں جڑی سورت پڑھنے سورہ غاشیہ سبح اسم ربک الاعلی، سورہ غاشیہ دی تلاوت کر دے، اور پھر دوسری رکعت دے اندر سورۃ الاعلی، یعنی کہ 5 سورتاں یہ پیغام دیندیاں نے۔ اور انہاں 5 سورتاں نو کدی ترجمے دے نال پڑھو، انہاں 5 سورتاں دے اندر کتے موت دا ذکر ہے، انہاں 5 سورتاں دے اندر کتے قبر دا ذکر ہے، انہاں 5 سورتاں دے اندر کتے آخرت دا ذکر ہے، انہاں 5 سورتاں دے اندر کتے جنت دا ذکر ہے، کتے جہنم دا ذکر ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے ذرا پیغام نوٹ کر میرے پیغمبر دا، امام کائنات فرماندے نے جس دن جمعے دا سورج طلوع ہوندا ہے، جمعے دی رات آ جاندی ہے، ساریاں مخلوقاں جیڑیاں نے سوائے انساناں دے تے جناں دے اللہ دے کولوں ڈردیاں نے۔ جنیاں مخلوقاں نے، جنی میرے اللہ دی پیداوار ہے، ہزاراں قسم دی مخلوقات نے، ساریاں رب دے کولوں ڈردیاں نے۔ صرف انساناں تے جناں تو علاوہ
اللہ سونے اے اللہ دے محبوب انہاں دے ڈرن دی وجہ کی ہے؟ جمعے والے دن کیوں ڈر دیاں نے؟ آنا رب دا قرآن کہہ رہے ہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے صحیح مسلم دے اندر، وَلَا تَقُومُ السَّاعَةُ إِلَّا فِي يَوْمِ الْجُمُعَةِ، کیونکہ جڑی قیامت آئے گی جمعے دے دن آئے گی، قیامت برپا ہونی ہے جمعے دے دن ہونی ہے۔ اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، کہ اللہ فرماندے نے اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ، جس دن سورج بے نور ہو جائے گا، انہاں پہاڑ جڑے نے ریزہ ریزہ ہو جائیں گے، انہاں دریاواں دے وچوں اگ دے شولے نکلن لگ پیں گے، یہ ساریاں مخلوقاں ڈردیاں نے، جنات تے انساناں تو علاوہ پرندے درندے جنیاں جن مخلوقاں نے ساریاں ڈردیاں نے۔ ہو سکتا ہے اج کتے قیامت ہی نہ آ جائے۔ نہیں ڈردا تے انسان نہیں ڈردا، جن نہیں ڈردے۔ کدی اسی بھی سانوں ڈر ہوئے کہ کتے ستے ہی نہ سو جائیے، کتے اج قیامت ہی نہ آ جائے۔ وہ جڑا مر گیا وہ دے واسطے تے قیامت آ گئی، جڑا دنیا تو گیا آخرت دا سلسلہ شروع ہو گیا۔ ساریاں مخلوقاں ڈردیاں نے کہ جمعے والے دن قیامت برپا ہونی۔ تسی تے میں کدی غور کیتا ہے؟ ساڈے تے کام ہی نہیں مکدے، ساڈی تے دنیا تو ہی جان نہیں چھٹ دی۔ اونج جی اسی بڑے دیندار ہیں جی، دین دے ٹھیکیدار بنے ہیں، ایک گھنٹہ بھی اسی نہیں دے سکتے، اسی جمعہ نہیں وقت تے پڑھ سکتے، باقی گلاں سن لو، دعوے بڑے بڑے۔ اور پھر نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن یا جمعے دی رات اللہ کول چلا جاندا ہے، جیڑا بندہ جمعے والے دن یا جمعے دی رات انہوں موت دا پیغام آ جاندا ہے، انہوں دنیا چھڑ کے جانا پہ جاندا ہے، اور چھڑ پنجرے اڈ شہباز گائے، او چھڑ پنجرے اڈ شہباز گائے، کر عرشاں والے پرواز گئے، او چھڑ پنجرے اڈ شہباز گائے، اے کر خالی ہو جاندے نے، بنگلے کوٹھیاں خالی ہو جاندیاں نے، او چھڑ پنجرے اڈ شہباز گائے، کر عرشاں والے پرواز گئے، او کت وتھاں دور دراز گئے، ان کر کے دوریاں پہ گئے نے، پنجابی دا لفظ ہے، او کت وتھاں دور دراز گئے، پڑھو لا الہ الا اللہ، او فانی جگتے دو دن او جی گئے نیم، او فانی جگتے دو دن، او مارنا اپنے اردہ گرد نظر، او فانی جگتے دو دن او جی گئے نیم، پھر موت پہ اللہ پی گئے نیم، او فانی جگتے دو دن جی گئے نیم، پھر موت پہ اللہ پی گئے نیم، او سب یار مسافر، او سب یار مسافر چھوڑ تھی گئے نیم، پڑھو لا الہ الا اللہ، تے مولانا فرماندے نے 10 ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم
करीम किथे। इत्थे नबियां दी गल करना, नबी किथे टुर गया, नबी दे यार किथे चले गए। और दस इब्राहीम खलील किथे, मूसा बिन इमरान कलीम किथे। ओ साडे हादी नबी करीम किथे, पढ़ो ला इलाहा। इमाम कायनात फरमाते ने जिस बंदे नू जुमे वाले दिन, जुमे दी रात मौत आ गई, बंदा नेक है, नमाजी है, लोगों के हक हकूक का ख्याल रखता है, अल्लाह उन्होंने कबर के अजाब को महफूज बनाएगा। अल्लाह सानू मौत दई तो जुमे वाले दिन दे दई, अल्लाह जाना तो है ही, अल्लाह एक ना एक दिन तो दुनिया नू छड्डना ही छड्डना है। अल्लाह जो मौत आए तो नेक मौत दई तो जुमे वाले दिन अदा कर छड़ी। अल्लाह जुमे वाले दिन की मौत नसीब फरमा दई। कितनी अहमियत का हामल है जुमे का दिन कि कबर दे अजाब दे कोलों अल्लाह उस बंदे नू महफूज रखेगा। लेकिन जेड़ा बंदा इस दिन की कदर नहीं करता, किड्डा बदनसीब बंदा है जेड़ा जुमे दे दिन की कदर नहीं करता। कई बंदे आम दिनों की तरह, कई की इल्ला माशाअल्लाह वगरना कोई नहीं खैर है, बल्कि कई ने सारे काम ही जुमे वाले दिन रखे होंगे भी करने ही जुमे वाले दिन ने। वो कहते ना जुमे वाले दिन ही सारे काम। ऐसा इस गौरमेंट का, मैं तो कहना जिन्हें जुमे की छुट्टी खत्म की है ना, मैं की बददुआ करनी है मिंबर ते खड़ा। यकीन जानो बच्चों के उधर छुट्टी का टाइम होंदा है, वो बच्चों को जुमे का शौक ही खत्म हो गया। वगरना जुमे की छुट्टी होंदी सी, वालदैन भी जाके जुमा पढ़ते सन, बच्चों भी जाके जुमा पढ़ना। हुण वो स्कूलों का एक टाइम हो जाए, उधरों वालदैन परेशान, उधरों बच्चे जनाब 20-20 किलो के बैग चुके होंगे, उन्होंने होश ही कोई नहीं होंदा कि असीं जुमा पढ़ने वास्ते जाना। अल्लाह साडी हुकूमत नूं भी हदायत नसीब फरमा दे। ते या अल्लाह तू दुआवां ते सुनने वाला है, पर दुआ की कबूलियत की घड़ी है। अल्लाह सोहणिया है तो यहूदों ने सारा साडे ते मुसलत ने, पर जे जुमे की छुट्टी बहाल करा देवे, अल्लाह सोहणिया कोई ऐसा हुक्मरान दे दिलों च पा देवे ते तैनूं कौन पुछण वाला है। अल्लाह साडे मुल्क ते मेहरबानियां फरमा दे। कितना बदनसीब वो बंदा है जेड़ा जुमे वाले दिन वक्त ते आके जुमा अदा नहीं करता, और गफलत कोई नहीं खैर है। 10 मिनट रह गए, फिर आया तो सीधा ही बैठा घड़ी के सामने भी साड़ी हुण जान किदों छुटनी है, किदों असीं हुण वापस जाना है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा, वो तो बड़ी दूर की बात है, मैं अगे भी दसिया सी पिछले जुमे के अरब मुल्कों के अंदर चले जाओ, वो 10 बजे मस्जिद च जगह नहीं मिलती। बच्चे, खवातीन, बूढ़े, जवान, ते असी अल्लाह का बंदा जेड़ा तेनू 40 साल अगर अल्लाह ने उम्र दी, 40 सालों च तू नहीं रजिया, रुपये कमा कमा के, तो घंटे च तू की कर लेना भाई। वो एक घंटे दे विच तू केड़ा आसमान जनाब सिर ते चुक लेना है। हाय हाय, इतनी बड़ी नहूसत। और इंज होणगे जिवें जो खतीब आखिरी अल्फाज से होएगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, बल्कि अल्लाह दा कुरान भी ऐलान कर रहे हैं, या अय्युहल्लज़ीना आमनू या अय्युहल्लज़ीना आमनू इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल जुमुअति फसऊ इला ज़िक्रिल्लाह। ईमान वाले हो, ए ईमान वाले हो, आ जाओ आ जाओ आ जाओ, अल्लाह दे घर दी तरफ आ जाओ। जिदों तुहानू जनाब जिक्र वास्ते बुलाया जाए, नमाज वास्ते बुलाया जाए, ते पूरी तैयारी दे नाल आना। फजर दे वक्त अलार्म खड़क जाते हैं, अज जुमे दा दिन है, अज जुमे दा दिन है, 5 सजदियां दे नाल अलार्म खड़क जाता है, इंसान नू आगाह कर दिता जाता है अज कोई खास दिन आ रहे हैं, अज आम
دن نہیں جے، اج بڑا خاص دن جے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ پہلوں غسل کر کے اچھا لباس پہن کے تیل لگا کے خوشبو لگا کے مسواک کر کے پوری ٹھاٹ باٹ دے نال آ کے مسجد دے اندر بہ جاندا ہے، آ کے مسجد دے اندر بہ جاندا ہے، آمنہ دے لال فرماندے نے اللہ نو گناہاں تو پاک کر دیندا ہے تے او دے نامہ اعمال دے اندر نیکیاں دے ٹیر لا دیندا ہے۔ کتنا بہترین پیکج دیتا ہے میرے اللہ نے۔ میں ہی کہاں جی 21 دن دا پیکج بڑا سستا آ گیا عمرے دا، بندیاں بھج پینا ہے۔ یا ایتھے جناب تواڈے ٹاٹا بازار دے اندر کوئی دکان باہر بورڈ لا دے کہ کپڑا آیا جناب کراچی تو بڑا بہترین پیکج آیا، بندیاں دوڑنا ہے۔ اوے انہاں پیکجاں تے بڑا بھجنا ہے تے جڑا رب نے پیکج لایا ہے، جڑا میرے رب نے ڈسکاؤنٹ دیتا ہے جمعے والے دن کہ جڑا بندہ آئے میں او دیاں نیکیاں دے اندر، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے جمعے والے دن غسل کر کے جنہ میسر ہو سکے خوب پاکی حاصل کر کے تیل دا استعمال کر کے تے آ جائے مسجد دے اندر، لوکاں نو پریشان نہ کرے، جتھے جگہ مل جائے اتھے بہ جائے۔ امام کائنات فرماندے نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری دے اندر 883 نمبر حدیث ہے، میرے آقا فرماندے نے جیڑا بندہ اس طریقے دے نال آ کے جمعہ پڑھدا ہے، ویکھ میرے رب نے کتنا بہترین پیکج دیتا ہے۔ امام کائنات فرماندے نے او دے جننے 7 دناں دے گناہ نے اللہ اپنی رحمت دے نال معاف کر دیندا ہے، یعنی پچھلے 7 دناں دے سارے گناہ اللہ معاف کر دیندا ہے۔ تے جے اسی گناہاں وال نظر ماریے نا تے میرا خیال بھی گنے ہی نہ جان۔ 7 دن تے بڑی دور دی بات ہے تے منٹاں دے حساب نہ کسی حساب کا لائیے نا سی تے گناہاں دے ڈھیر لگ جاندے نے، نا فرمانیاں تے ڈھیر لگ جان، لیکن میرا اللہ معاف کرنے والا ہے۔ اللہ تیرے بندے، تیرے گنہگار بندے، تیری رحمت دے طلبگار بندے اللہ جمعہ دا دینے دعا کر رہے ہیں اللہ ساڑھے سارے دے گناہ معاف فرما دے۔ پھر امام کائنات فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن غسل کر کے خوشبو لگا کے فرضی غسل کر کے، یہ سنت ہے میرے پیغمبر دی، فرضی غسل کر کے خوشبو لگا کے مسجد اندر آئے، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ دا 2 جمعہ دے درمیان گناہاں دا کفارہ بن جاندہ ہے۔ اور پھر جڑا بندہ آئے فضول حرکتاں کیتیاں، لیٹ آیا، پریش کدی سوں گیا، کدی ٹیک لا لی، کدی موبائل ویکھن لگ پیا، کدی دماغ کتے ہو رہے بیٹھا مسجد دے اندر۔ جڑے بندے اکثر کہندے نے سانوں نیند آ جاندی، نیند ادوں آندی جدوں بندہ توجہ نہ کرے، جدوں بندہ اکھ پا کے توجہ دے نال سنے کدی نیند آ ہی نہیں سکتی۔ نیند آندی ادوں جدوں تسی توجہ ہی کتے ہور ہونی ہے، جدوں بیٹھا ہونا دکان تے ادھروں دماغ دکان تے آپ مسجد دے اندر بیٹھا ہے۔ فرمایا او صرف اپنے سروں پار لاؤن آیا ہے، انہوں کوئی جمعہ دا ثواب نہیں۔ صحیح مسلم دے اندر امام کائنات فرما دے انہوں کوئی جمعہ دا ثواب نہیں، بس زور دی نماز پڑھی ہے ٹر گیا، وہ بد نصیب بندہ ہے۔ اور پھر نبی علیہ السلام دی ایک دوسری حدیث کے اندر، یہ بھی صحیح مسلم دی حدیث، امام کائنات فرما دے نے جیڑا بندہ اس طریقے دے نال غسل کر کے تلے کپڑے پا کے خوشبو لگا کے مسجد دے اندر اول وقت دے اندر آیا، خطبہ سنیا خاموشی دے نال تے انہیں جنہ ممکن ہو سکے ہے نماز پڑھی ہے۔ جمعے تو پہلوں یعنی تسی مسجد دے اندر آئے ہو، جو ٹائم رہندا ہے ضروری نہیں بھی تسی 4 رکعتیں ہی پڑھنی ہیں، اے مسئلہ ذہن نشین کر لو، کم از کم 2 پڑھنیاں نے، پاویں 10 بھی پڑھ سکتے ہو۔ اور نفلی نماز نبی پاک نے 2 کر کے پڑھی، کدی 4 رکعتیں کٹھیاں نہیں پڑھیاں۔ نفلی نماز میرے پیغمبر تو صرف 2 رکعت کر کے، یعنی جمعے والے دن خطبہ شروع ہونے تو پہلو، ممبر دے خطیب دے بیٹھن تو پہلو، کم از کم تواڈے بیٹھن تو پہلو کنیاں رکھتا؟ کم از کم 2، زیادہ تانوں اللہ جنی توفیق دے وے، 4 پڑھ لو، 6 پڑھ لو، 8 پڑھ لو، 10 پڑھ لو،
ذکر اذکار کرو, قرآن دی تلاوت کرو, سورہ کاف پڑھو. اینے بندے بیٹھے نے, جے میں پوچھاں بھی کنے کنے سورہ کاف ہج پڑھی ہے تو میرا خیال بھی ایک دو بندے ہی ہون گے جڑے کہن گے جی اسی پڑھی ہے. انشاءاللہ پڑھیا کرو گے آج تو بعد. جڑے قرآن نہیں نہ پڑھے تے عمر وڈیری ہوگی ہے کہ کوشش کرو جے نہیں تے چلو آج کل تو موبائلاں چ چل دی یار, لا کے کول رکھ لو. جنہاں نوں نہیں قرآن آوندا سورہ کہف نو پڑھو تے ترجمے دے نال پڑھو. امام کائنات فرماندے نے اللہ اس بندے دے 7 دناں دے گناہ بھی معاف کرے گا. صرف اتنے ہی بس نہیں بلکہ مزید 3 دناں دے اللہ گناہاں نو معاف کر چھڈے گا. یعنی 7 تے 3 کنے ہو گئے 10 دن ایڈوانس 3 دن دے گناہ. یعنی اگو ہفتہ اتوار دے پیر سنڈے منڈے بھی وچے ہی آ گیا سارا. لیکن جڑا اول وقت دے اندر جمعہ پڑھے, اور پھر نبی علیہ السلام فرماندے نے او بندہ بڑا بد قسمت ہے جیڑا بندہ جناب مسجد دے اندر آ کے تے صحیح جمعہ دا خطبہ او نہیں پڑھدا. اچھے عالم دے کول جا کے جمعہ پڑھو جتھے تانوں مسئلیاں دی سمجھ آئے, جتھے تواڈے کچھ پیڑ پلے پہ جائے, جتھوں تانوں مسائل لبنے. آپ بھی جاؤ, خواتین نو بھی لے کے جاؤ, بچیاں نو لے کے جاؤ, وقت تے آ کے جمعہ پڑھو. اچھے جناب عالم دا انتخاب کرو. امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگلیاں جناب صفحہ دے اندر جا کے اول وقت دے اندر آ کے جمعہ پڑھنا ہے. جیڑا بندہ اول وقت دے اندر آ کے جمعہ پڑھدا ہے, آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اول وقت دے اندر آ کے جمعہ ادا کردا ہے, خطیب دے منبر تے بیٹھن تو پہلوں اللہ دے نبی فرماندے نے اللہ اس بندے نو ایک اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. اونٹ جیڑا کوئی کم از کم 2-2.5 لاکھ دا تے ہونا ہے, یہ تو بھی مہنگا ہے. 3-4 لاکھ دا اونٹ, چلو ٹوڈا لے لو, بچہ پھڑ لو. یعنی اونٹ جیڑا ہے کم از کم 4 لاکھ دا. تے اونج بندہ کہے بھی 4 لاکھ دی قربانی کرتا سی, کہنا جی حالات ٹھیک نہیں, کی کریے بڑے پریشان ہاں. تے جے اللہ تینوں یار انج ثواب دیندا ہے تے پھر کڈا بد قسمت ہے تو ثواب نہ لویں. تو اے اجر اللہ دے کولوں نہ لیں جڑا اس تو بعد آیا انہوں گائے دی قربانی دا, پھر مینڈے دی قربانی دا, پھر مرغی دا, پھر آنڈے دا. ایک جگہ تے میں کہندا چلو جی آنڈے دا بھی لب جاتے, نہیں ہے بڑی گل. میں کہا شاباش جی, رب کولوں جدوں منگو جنت الفردوس منگیا کر, جدوں منگو رب دیاں رحمتاں بڑیاں وسیع نے, تو آنڈے دے آ کے رہ گئے ہیں. چلو جی کدی کدی آنڈے دا بھی لب جاتے, خیر ہے. اتنے صدقے دا ثواب ملدا ہے جیڑا بندہ جمعہ پڑھ دے. تے تسی ہن آئے ہو مسجد دے اندر تے اینا دروازیاں تے تواڈے آن تو پہلوں رب دے فرشتے کھڑے نے, تے جیڑے انج ڈیریاں لے کے کھڑے نے, انج کر کے پینسلاں ہاتھ دے اندر پکڑیاں نے, جی جناب حاجی صاحب آ رہے نے. فرشتے نے لکھ لیا, حالانکہ میرا اللہ جاندا ہے, کیونکہ میرا اللہ تے ہوئے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ تَبَارَكَ الَّذِي بِيَدِهِ الْمُلْكُ وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. للہ ملک السماوات والارض. میرا اللہ جڑا ہے ہوتا ہے زمین آسمانہ دا مالک ہے. میرا اللہ ساری کائنات دے پالن والا ہے. اللہ نے جو دروازیاں تے فرشتے کھڑے کیتے نے جڑے حاضریاں لا رہے ہیں. میرے آقا فرماتے ہیں جدو خطبہ شروع ہو جاندہ ہے وہ فرشتے انج کر کے ڈیریاں بند کر دیندے نے, آ کے انج کر کے بہ کے تے وہ بھی خطبہ سنن لگ پیندے نے. وہ کنا مقدرہ والا وہ بندہ ہے جڑا انج کر کے فرشتیاں دے نال بہ کے رب دا قرآن سندا ہے. تے کڈا بد نصیب وہ بندہ ہے جیڑا انہاں ڈیریاں دے اندر اپنا نام نہیں لکھوا سکیا. کنا بد نصیب ہے وہ بندہ کہ فرشتیاں نے ڈیریاں اور بس بھئی تینوں ہن جمعے دا ثواب ملنا. شاہی پروٹوکول ملدا ہے. اج ہر بندے دی یہ کوشش ہوندی جی میں جو ہاسپٹل جاواں تے ڈاکٹر میرے اگے پیچھے بھجا پھرے, جے میں ایم پی نوں ملن جاواں تے اٹھ کے آوے, جے مکے جاواں تے شاہ سلمان آوے اگوں.
یعنی اسی ہر جگہ تے VVIP پروٹوکول منگنے ہاں، وہ تو جمعہ پڑھنا رب دے فرشتے تینوں پروٹوکول دین گے. وہ کدی رحمان دا پروٹوکول تے ویکھنا. الرحمن علم القرآن. آئے میرا رحمان تے یار ایک واری اپنے رب نہ تعلق جوڑنا. جدوں پھر رب پروٹوکول دین تے آئے، کتھے انڈیا چ پیدا ہویا ذاکر نائک، کتھے عالم اسلام دا عظیم سکالر بنیا، وہ دنیا ترسدی کہ وہ دے نال ملاقات ہو جائے. یہ سارے پروٹوکول دین والا کون ہے؟ میرا اللہ ہے. جدوں تو رب نہ سلو کر لیں گا نا، جدوں رب نال سودا کر لیں گا جنت دا، رب کبریا دی قسم اللہ تیری کائنات عزت بدا چھڑے گا. تے جمعے والے دن تینوں اللہ دے فرشتے پروٹوکول دے رہے نے، رب دے نوری ملائکہ تینوں انج کر کے پروٹوکول دے رہے ہیں. آ جاؤ میں پروٹوکول دینا. کیڑا اللہ پروٹوکول دے رہے ہیں؟ سبح للہ ما فی السماوات. اے قرآن میں تیری عظمت دے قربان جاواں. سبح للہ ما فی السماوات و ما فی الارض وہو العزیز الحکیم. اس رب دیاں تعریفاں کریا کر. جمعے والے دن اگر VIP پروٹوکول چاہنا ہے، شاہی پروٹوکول، اوے اللہ دی قسمیں جو جمعے والے دن پروٹوکول مل گیا تے قیامت دے دن بھی انشاءاللہ ملے گا. اور قیامت دے دن میرے نبی پاک دے نال ہوئے گا. انج کر کے جنت دا دروازہ تیرے واسطے کھلے گا. انج کر کے میرے نبی دروازہ کھٹکھٹان گے. کیسا پروٹوکول ہونا ہے کہ تو نبی پاک دے نال ہونا ہے. ایک جنت ایتھے بھی بنی ہے، وڑدیاں بھی ڈانگا نکلدیاں بھی ڈانگا. ایک کنے دروازہ کھلونا جی DCO نے. اوے اسی اس جنت نو من دے ہی نہیں. اوے اسی تے اس جنت نو مننے ہاں جس جنت دا دروازہ کھلانا ہے تے آمینہ دے لال محمد نے کھلانا ہے صلی اللہ علیہ وسلم. اور نبیاں دی بھی اتھے جرت نہیں ہونی. میرے نبی انج کر کے جان گے. اوہ جمعہ پڑھیا کرو، پروٹوکول مانگنا ہے، پروٹوکول مانگنا ہے. انج کر کے دروازہ کھٹکھٹان گے. اگوں آواز آئے گی من دکل باب، کون آیا دروازے دے؟ تے میرے آقا دے نال اسی ہونا ہے. تے نبی پاک کہیں گے آنا محمد، میں محمد، میں محمد. تے آمینہ دا جایا او جلدی جنت دروازہ کھولو، میں امت نال لے آیا. ہی پروٹوکول اصل جدو جنت اللہ سانو اس قافلے دے اندر شامل کر دیں. پھر اگر یہ قافلہ چاہنا ہے تو پھر جمعہ ٹائم تے پڑھیا کر دے. اگلیاں صفحاں دے بیا کئی ہن سردیاں جنے کئی دھوپ لبدے نے، وہ وڈیاں مسجداں نے جتھے سین بنے نے وہ باہر ہی بہ رہن گے. اور جنہ بندہ قریب ہو کے بہندا ہے اونا رب دی رحمت دے قریب ہو جاندا ہے. جنہ بندہ مسجد دے اندر قریب ہو کے بیٹھے گا اگلیاں صفحاں دے بہ گا اونا جناب اللہ نو اپنی رحمت دے قریب کر لوے گا. تے جیڑا بندہ میرے رب دی رحمت دے قریب ہو گیا او دی دنیا بھی کامیاب ہے، او دی آخرت بھی کامیاب ہے. آنا پھر میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن پیدل چل کے مسجد دے اندر آندا ہے، سنن جنہیں پیغمبر علیہ السلام دی حدیث ہے، سنن نبی داؤد دی حدیث ہے 345 نمبر. امام کائنات فرماندے نے جیڑا بندہ پیدل مسجد دے اندر آندا ہے، غور کرنا ذرا میرے پیغمبر دی حدیث تے غور کرنا. امام کائنات فرماندے نے او جمعے دے دن نو اگنور کرنے والوں، جمعے دے دن نو عام دن سمجھنے والوں، جمعے دے خطبے نو اہمیت نہ دینے والوں، جمعے دے دن نو عام دنوں دی طرح گزارنے والوں، سن میرے پیغمبر دا فرمان، سن میرے پیغمبر دی حدیث. ویکھ نبی پاک نال محبت دے دعوے کرنے، اپنے آپ نو مومن کہنے، اپنے آپ نو عاشق کہنے، اپنے آپ نو دیندار کہنے، اپنے آپ نو اہل حدیث
हदीस कहना, अपने आप नू बरेलवी कहना, सुन्नी चिश्ती कादरी कहना, गफारी कहना। इमाम कायनात फरमाते ने जेड़ा बंदा पैदल चल के, हाँ जिन्हें दूरों आना सवारी ते आ रहे है, जेड़ा बंदा पैदल चल के मस्जिद की तरफ आ रहे हैं, इमाम कायनात फरमाते ने मन गस्सल यौमल जुमुअती फगतसल सुन्ना बकारा वबतकारा। इमाम कायनात फरमाते ने जुमे वाले दिन अच्छा गुसल करके आंदा है, जल्दी आंदा है, सवारी तो बगैर आंदा है। मेरे आका फरमाते ने अजरुन सियामहा अजरुन सियामिहा व क़ियामिहा। अल्लाह उस बंदे नू एक साल दे नफली ते रोज़ियां दा ते एक साल दे क़याम दा सवाब अता कर देंदा है। कितना बड़ा पैकेज है यार। एक एक कदम दे बदले हुण तुसीं कहना ये किवें हो सकदा है, ये करन वाला कौन है? अल्लाह ने को पूछना किसी नूं भी मैं करां कि ना करां? जेड़ा बंदा पैदल चल इंज कदम चुकदा है, एक कदम दे बदले एक साल दे नफली रोज़ियां दा सवाब, एक साल दे क़याम करन दा सवाब। सियामिहा व क़ियामिहा ते क़याम ते फिर जो क़याम मेरे महबूब जैसा होए ना, या अय्युहल मुज़म्मिल, कह दो सुभान अल्लाह। या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फ़हु औ इंकुस मिन्हु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरान तरतीला। तो क़याम इंज दा कर कि मेरे नबी दे पैरों ते वरम आ जाया करदा, ते तुहानू सिर्फ जुमे दे आण वादे इवज़ दे अंदर एक कदम दे बदले एक साल एक। हुण मसलन तुसीं या करीब करीब जेड़े आए ने वो अपने कदमां दा जरा जांदे हिसाब लाउणा किन्ने कदम बनदे ने, एक एक कदम दे बदले। अल्लाह अकबर। अल्लाह सानू भी उन्हां दे अंदर शामिल कर लई। अल्लाह सानू भी जिन्हां ते मोमना ते तू ये रहमतां करनियां ने, अल्लाह सानू भी उन्हां मोमना दे अंदर शामिल कर लै। अज इंशाअल्लाह अपने दिल नाल तुसां तहैया करके जाना है कि जुमा असीं टाइम ते पढ़िया करांगे। पढ़ोगे ना इंशाअल्लाह। एक हदीस मैं तुहानू एंड ते सुनानी है। जे ते असीं होए ना जिवें वो पंजाबी च कहंदे भी लै भी जे तां ना तू प्यो दा ते फिर ये हुण सुण जरा, पंजाबी ना ठेठ पंजाबी। जे ते असीं मुसलमान, जे ते आ मोमिन, फिर वो हदीस सुन के जे तुहाडे दिलों ते असर ना होया तो फिर अपना फिक्र तुसी कर लो तो मैं अपना फिक्र कर ला। अल्लाह सानू सारियां हदीसां ते अमल दी तौफीक अता फरमाए। अल्लाह दी कसमें अज मौका ही रस्ते च आउंदे आउंदे ना 2-3 फोन आए कि फलाना भी फौत हो गया, फलाना भी फौत हो गया, फलाना दुनिया तो टुर गया। हाय हाय, ये एक दिन असां फिर पछताना है, पछताना है। बल्कि कल ही मैंने एक दोस्त ने फ़ोन किया भी तुहाडा जी फलान दोस्त अचानक उहदे गुर्दियां दे अटैक होया ते वो बेहोश पिया है लाहौर हॉस्पिटल के अंदर। वो मैं कहा यार कल तो चंगा भला दुकान पर बैठा सी। उन्हें कहा जी कल ही बैठा सी ना, अज तो नहीं ना बैठा। अल्लाह दुआ करो अल्लाह मेरे उस वीर नूं तंदुरुस्ती अता फरमाए। अल्लाह जिन्ने बीमार ने ना सारे नूं तंदुरुस्ती अता फरमा। अल्लाह दुआ दी कबूलीयत दियां घड़ियां ने। अल्लाह सोहणिया बीमारां नूं सेहत कामिल आजिल अता फरमा दे। अल्लाह को हस्पतालों के अंदर ही कोई घरां दे अंदर ही अल्लाह सारे नूं सेहत दे दे। अल्लाह सेहत दे दे ताकि वह अपने कदमां ते चल के ते जुमा पढ़न वास्ते आण। ते बच्चियां नूं भी नाल ले आया कर, अपने बच्चियां नूं। अगर अज तेरे बच्चे जुमा चोर बन गए सारी जिंदगी जुमा चोर ही रहणगे। अज बच्चों नूं आदत पाएगा जिवें एक माँ है इंज बेटे नूं घरों टोर दी है स्कूल वास्ते कहंदी अल्लाह दे सपुरद, बाजार टोर दी कहंदी अल्लाह दी सपुरद, अल्लाह दे हवाले। वो बच्चा जूं जूं जवान हुंदा है वो माँ दी इस बात ते बड़ा गौर करदा। तरबीयत है ना, अपने बच्चों की तरबीयत कर जुमा पढ़न दी। लेकिन नकम्मे आप पढ़ेगा तो बालों पढ़ाएगा ना, आप वक्त ते आएगा तो बच्चों पढ़ाएगा। भाई अपने बच्चों नाल लैके आया कर। खवातीन ते जुमा फर्ज नहीं, लेकिन खवातीन भी इजाजत है कि मस्जिद के अंदर आके जुमा पढ़न।
ਜਿਵੇਂ ਮੋਟਰਸਾਈਕਲ ਦੀ ਟਿਊਨਿੰਗ ਕਰਵਾਉਂਦੇ ਹੋ ਨਾ, ਗੱਡੀ ਦੀ ਸਰਵਿਸ ਕਰਾਉਂਦੇ ਹੋ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬੰਦਾ ਵਕਤ ਤੇ ਆ ਕੇ ਧਿਆਨ ਨਾਲ ਜੁਮਾ ਪੜ੍ਹੇ, ਬੰਦੇ ਦੀ ਸਾਰੇ ਜਿਸਮ ਦੀ ਟਿਊਨਿੰਗ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਪੂਰੇ ਹਫਤੇ ਦੀਆਂ ਗਲਾਸਤਾਂ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਓਏ ਅਗਰ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਬੇਟੀਆਂ ਜੁਮਾ ਆ ਕੇ ਪੜ੍ਹਨ, ਮਸਾਇਲ ਸੁਣਨ, ਬੜੇ ਬੜੇ ਘਰਾਂ ਦੇ ਮਾਮਲੇ ਹੱਲ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਬੜੇ ਬੜੇ ਮੁਆਮਲਾਤ ਸੁਧਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਮਸਾਇਲ ਬੰਦਾ ਸੁਣਦਾ ਹੈ। ਹਾਏ ਹਾਏ, ਇਹ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ, ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ, ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ। ਤੇ ਬੱਚਾ ਇੱਕ ਦਿਨ ਕਹਿੰਦਾ ਅੰਮਾ ਜਾਨ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਇਸ ਗੱਲ ਤੇ ਬੜਾ ਗੌਰ ਕਰਨਾ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਜਦੋਂ ਵੀ ਘਰੋਂ ਟੋਰਦੀ ਏ ਮੇਰੀ ਮਾਂ, ਤੇ ਉਦੋਂ ਤੂੰ ਕਹਿੰਦੀ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ, ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ, ਇਹਦੀ ਕੀ ਵਜ੍ਹਾ ਏ? ਤੇ ਇਹ ਮਾਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਨਿਕਲ ਆਉਂਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੀ ਏ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਤੇਰੀ ਤਰਬੀਅਤ ਕਰ ਰਹੀ ਹਾਂ ਕਿ ਜਿਸ ਦਿਨ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਣਾ ਏ, ਮੁੱਕੇ ਜਦੋਂ ਸਾਤੇ ਮਿੱਟੀ ਦਾ ਤੂੰ ਹੋਣਾ ਏ, ਬਹਿ ਕੇ ਤੇਰੇ ਕੋਲ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੇ ਰੋਣਾ ਏ। ਓਏ ਮੁੱਕੇ ਜਦੋਂ ਸਾਤੇ ਮਿੱਟੀ ਦਾ ਮੈਂ ਹੋਣਾ ਏ, ਬਹਿ ਕੇ ਤੇਰੇ ਕੋਲ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੇ ਰੋਣਾ ਏ। ਓਏ ਇੱਕ ਦਿਨ ਸਾਵਾਂ ਦੀ ਡੋਰ ਟੁੱਟ ਜਾਵੇਗੀ, ਫਿਰ ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਗੱਲ ਮੁੱਕ ਜਾਵੇਗੀ। ਹੋ ਕੇ ਚੁੱਪ ਚਾਪ ਬੁਹਾ ਅੱਖੀਆਂ ਦਾ ਢੋਣਾ ਏ, ਬਹਿ ਕੇ ਤੇਰੇ ਕੋਲ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੇ ਰੋਣਾ ਏ। ਅੱਜ ਸਾਰੇ ਸੱਜਣ ਤੇ ਬੇਲੀ ਛੱਡੀ ਜਾਣਾ ਏ। ਉਹ ਜੁਮੇ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਨੂੰ ਨਹੀਂ ਉਹ ਸਮਝਦਾ। ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਨੇ ਕਦੀ ਗੌਰ ਤੇ ਕਰਿਆ ਕਰ, ਜਾ ਨਾ ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਵੇਖ, ਓਏ ਕਿੰਨੇ ਤੇਰੇ ਯਾਰ ਤੇ ਬੇਲੀ ਟੁਰ ਗਏ ਨੇ, ਕਿੰਨੇ ਤੇਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਨੇ। ਆ ਨਾ ਮੇਰੇ ਵੀਰ, ਮੈਂ ਤੇਰੇ ਅੱਗੇ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਕਹਿਣਾ ਵਾ, ਜੁਮੇ ਦੇ ਦਿਨ ਨੂੰ ਸਾਇਆ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਅੱਜ ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਕਦਰ ਕਰ ਲੈ। ਅੱਜ ਸਾਰੇ ਸੱਜਣ ਤੇ ਬੇਲੀ ਛੱਡੀ ਜਾਣਾ ਏ, ਅੱਜ ਸਾਰੇ ਸੱਜਣ ਤੇ ਬੇਲੀ ਛੱਡੀ ਜਾਣਾ ਵਾ। ਓਏ ਜਿੱਦ ਵਿੱਚ ਰਹਿੰਦਾ ਸਾਂ ਹਵੇਲੀ ਛੱਡੀ ਜਾਣਾ ਵਾ। ਓਏ ਅੱਜ ਸਾਰੇ ਸੱਜਣ ਤੇ ਬੇਲੀ ਛੱਡੀ ਜਾਣਾ ਏ, ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਰਹਿੰਦਾ ਸੈਂ ਹਵੇਲੀ ਛੱਡੀ ਜਾਣਾ ਏ। ਉਹ ਸੱਜਣਾ ਦੇ ਨਾਲ ਵੇਲਾ, ਉਹ ਸੱਜਣਾ ਦੇ ਨਾਲ ਵੇਲਾ ਲੰਘਿਆ ਤੇ ਸੋਣਾ ਏ। ਓਏ ਬਹਿ ਕੇ ਤੇਰੇ ਕੋਲ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੇ ਰੋਣਾ ਏ। ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ, ਐ ਮੇਰਿਆ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਕਹਿੰਦੀ ਆ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ, ਜਿਸ ਦਿਨ ਤੇਰੀ ਮਾਂ ਤੇ ਮੌਤ ਆਏ, ਤੇਰੀ ਮਾਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਵੇ, ਐ ਮੇਰਿਆ ਪੁੱਤਰਾ ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਵੀ ਆਏ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ, ਐ ਮੇਰੀ ਅੰਮੀ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ, ਐ ਮੇਰੀ ਮਾਂ ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ। ਬੇਟਾ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਉਤਾਰਿਆ ਜਾਏ, ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਆਵੇ ਅੰਮੀ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ, ਐ ਅੰਮੀ ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ। ਆना अपने बच्चों को जुमे ते ले आया कर। अज अगर तेरे बच्चे नमाज चोर बन गए, अज तेरे बच्चे अगर जुमा चोर बन गए, और रब्बे किबरिया दी कसम क़यामत दा दिन होएगा, बड़ा पछताएगा। आना मेरे वीर, आना जुमे दे दिन नूं साया ना कर, आना जुमे दे दिन दी अहमियत नूं समझ ते रब दे अगे दुआवां करया कर। अल्लाह जिंदगी दई ते अल्लाह सेहत वाली दई, अल्लाह जिंदगी दई ते ईमान वाली दई, अल्लाह जब तक जिंदा रखी 5 वक्त दा नमाजी बना के रखी। हाय हाय हाय, जुमे दा दिन, जुमे दा दिन कितना अहमियत दा हामिल। खवातीन नूं भी जुमा पढ़ाया करो, बच्चों नूं अगर चाहते हो साडा बच्चा रब दा वली बन जाए, अल्लाह दी कसम है जुमे दी आदत पा दियो बच्चों नूं, ते आप भी टाइम ना लाओ। अगर बच्चों नूं जुमे दी आदत पाओगे
انہاں دا روحانی علاج ہوئے گا، تہاڈی روح نو غذا ملے گی۔ اور پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑے بندے جمعہ چھڑ دے نے، جمعہ نہیں پڑھ دے، اللہ انہاں دے دلاں تے مور لا دیندا ہے۔ جنہاں نے مسلسل 3 جمعے چھڑ دیتے، اللہ انہاں دے دلاں تے سٹیمپ لا دیندا ہے۔ او یہ کوئی دنیا دی مور نہیں جنوں ریموو کر لویں گا، ریموور دے نال 2 نمبری نہیں۔ تے جدوں رب نے خدا نہ خاصتا اللہ سانو انہاں چ نہ کرے دلاں تے مور لا چھڑی، پھر تے پلے ہی کچھ نہ رہ گیا، اور پھر تے دنیا بھی تباہ ہے تے آخرت بھی تباہ ہے۔ آئیے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جیڑا بندہ مسلسل 3 جمعے چھڑے، اللہ اس تو بڑا بد قسمت کیڑا ہو سکتا ہے یار، جیڑا بندہ جمعہ چھڑ دے پھر اللہ انہوں مورا لا دے جا پھر تو میرے تو گیا تے میں تیرے تو گیا، کیڑا بد نصیب بندہ ہے۔ آخری حدیث سنا کے اپنی بات نو ختم کرنا۔ ہائے ہائے، یقین جانو جدو اے حدیث پڑھی نا رونگٹے کھڑے ہو گئے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جدو جمعے دی اذان ہوندی ہے اور جڑے لوگ جمعے دے اندر غفلت کردے نے، ایک دن کہ جمعہ پڑھ دے ہی نہیں، جڑے بے ٹائمے ہوندے، میں ویکھیا ہن کئی آ رہے نے ماشاءاللہ، کئی دفتراں چ اٹھ کے آ رہے نے، کنا اپنی جان تے ظلم کردے ہو، کنا اپنی جان تے ظلم کردے ہو، کنا گھاٹے دا سودا کر رہے جے۔ ہن تسی آ رہے ہو مسجد دے اندر، کیڑا منہ لے کے جاؤ گے رب دے کول؟ امام کائنات فرماندے نے میرا دل کردا ہے جڑے جمعے دے اندر غفلت کرن والے، جمعے دے اندر اپنے گھراں تے بیٹھے نے تے جمعہ ہو رہا ہے، دکاناں تے بیٹھے نے، خیر صلی ہے جاواں گے جو 10 منٹ رہ گئے۔ امام کائنات فرماندے نے میرا دل کردا ہے میں نماز دی ڈیوٹی کسی اور دی لا دیا تے انہاں دے گھراں نوں جا کے اگ لا کے ساڑ دیا۔ ہن ذرا غور کرو ہاں کہ میرے محبوب نے فرمایا بھی میرا دل کردا میں انہاں دے گھراں نوں اگ لا دیاں، اگ ساڑ دیا میں انہاں دے گھراں نوں۔ جڑا جمعے دے اندر غفلت کردا ہے، جمعہ چور نہیں بلکہ جمعے دے اندر غفلت کرنے والا، خطیب ممبر تے بیٹھ جائے تے ہن کئی ساڈے بھائی وہ کہندے نے جڑی دوسری اذان ہوندی نا جدوں ادوں خطیب جڑا بہندا ممبر تے او اصل خطبہ نہیں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت اے وے، آپ دا طریقہ اے وے کہ دوسری اذان اس تو بعد خطبہ ہونا، وہ اگر عربی ہے عربی دے اندر پھر ہے دوسرا خطبہ۔ جڑا غفلت کردا ہے، سستی کردا ہے، دکاناں تے بیٹھا ہے، گھراں دے اندر بیٹھا ہے، مجلس دے اندر بیٹھا ہے، امام کائنات فرماਉਂدا میں دل کردا نا تے گھر نوں اگ لا کے ساڑ کے رکھ دیاں میں۔ اس تو وڈی بدقسمتی کی ہو سکتی؟ اللہ سانو محفوظ فرمائے۔ اج وعدہ کرو انشاءاللہ کہ جمعہ اسی ٹائم تے پڑھاں گے، پکی گل ہے، اللہ دی قسم اٹھا کے کہنا ممبر نبی تے کھڑا، تسی جمعہ 4-5 جمعے مسلسل ٹائم تے آ کے پڑھو، جویں نشئی نہیں نا، ہیروئن پین والا بندہ، آئس پین والا وہ تو بغیر گزارا نہیں۔ اللہ دی قسم ہے تسی 5 وقت دے نمازی بھی بن جانا تے تسی یہ کہنا چھڈ دیو سارے کام یار، اج جمعے دا دن ہے، اج عید دا دن ہے۔ جمعے دے دن بھی میرے پیغمبر نے عید دا دن آکھیا، خوشی دا دن، کہ جس دن الارم کھڑ کے جاندے نے، رب ایک ایک قدم دے بدلے سال سال دے روزے دا ثواب دے رہے ہیں تے شاہی پروٹوکول دے رہے ہیں۔ اسی دکانہ دے کی مارکا مار لے گا بھی گھنٹے دے اندر، تو کی کر لے گا بھی تو دکان تے بیٹھ کے، جے او دے نال تیری زبان تے الحمدللہ نہیں نہ ہونا سارا سال سارا مہینہ تے اے 4 گھنٹے بھی جڑے نے اے دے نال بھی تو کوئی آسمان نہیں سر تے چک لینا۔ اسی کہا مولویاں دا تے کام ہی ہے وے، الحمدللہ شکر ہے اللہ دا، مولویاں نو اللہ نے ڈیوٹی لائی ہے علماء دی۔ اس واسطے
मेरी तुहाडे अगे गुजारिश है, मेरी तुहाडे अगे रिक्वेस्ट है कि खुदा रा जुमे दे दिन नूं ज़ाया ना करो, ये घड़ियां ज़ाया ना करो। वक्त ते तुसी आओ, एक घंटा यार अगर बंदा आ भी जाए, वो बंदा वैसे ही किसी नूं नैब कासे दी कोई नौकरी लवा छड़े ना, MPA, किसी नूं चपड़ासी लवा छड़े, चपड़ासी सफाई करने वाला, ते उन्होंने कहे ना भी तू आके ड्यूटी तो हुक्के तो पानी धरना ही डेरे दे विच, उन्हें कहना जी मेरा अब्बा भी आएगा, मैं तो शायद ही कोई नहीं, मैं तो हाज़र ही हाज़र, सारा सारा खानदान हाज़र। वो एक चपड़ासी की नौकरी तो सब कुछ हाज़र करना है। तो फाबे लाई रब्बी को मात तो कसिबान, जिदियाँ नेमतां ही इन्नियां ने कि गिन सकदा ही नहीं हो। जे रब तेनू खुदा न खासा तेरे पैर खो लवे, अच्छा की करेगा फिर बई? अल्लाह तेनू अन्ना बना दे फिर की कर लेगा? तेरा दिमाग ही फेल हो जाए। वो शेख सादी मस्जिद के अंदर जा रहे ने, ते वेख्या एक बंदे ने ना, हाँ शेख सादी मस्जिद जा रहे ने, पैरों के अंदर टुटी जुत्ती पाई है, कितने कहते हैं या अल्लाह जे जुत्ती भी कोई नवी दे छड़दा तो क्या बात सी, टुटी जी जुत्ती मैं पाई है। मस्जिद के गेट पर पहुँचे ना जिवें सीढ़ियाँ ने, एक बंदा वेख्या वो पैर ही कोई नहीं, वो मजूर है। शेख सादी की अखां चों आंसू आ गए, सोने रब्बा मैनू मुआफ़ कर दी, मैं जुत्ती नूं रोना, वो पैर ही कोई नहीं। कदर पुछनी आ तो जेड़े आ व्हील चेयर के बाबा जी बैठे ने ना, इन्हां नूं पुछ कदमां नाल किवें टुरिया जांदा है। आ जेड़े कुर्सियां ते बैठे ने, जेड़े बेचारे बीमार ने, मजबूर ने, और नौजवाना अल्लाह की कसमें अपनी जवानी नूं ज़ाया ना कर बई। और सियासी लोगों की खातर जाके ते धरने देना है, जुलूस कढ़ना है, ते गालां ते मंदे ते रब तो क्यों गाफल हो गए हैं? अल्लाह सानू दीन की समझ अता फरमाए। और मेरा ख्याल है 26 तारीख नूं वाबडा सिटी के अंदर, वाबडा सिटी के वाबडा टाउन, वाबडा सिटी के अंदर 26 तारीख नूं मोहतरम डॉक्टर जाकिर नाइक साहब इंशाअल्लाह उन्होंने खिताब है, और मेरे ख्याल गालबन शाम 6 बजे तो स्टार्ट होएगा। तो कोशिश करे अजे उत्थे सारे पहुँचण की कोशिश करोगे ना इंशाअल्लाह। तुसी यकीन जानो, मैं मुलाकात हुई ना तो मैं सलाम लिया, मैं कहा शेख क्या हाल है? तो कहते अलहमदुलिल्लाह मुस्करा के, असी भी कहने अलहमदुलिल्लाह, हर बंदा ही कहता अलहमदुलिल्लाह, लेकिन उस बंदे दी अलहमदुलिल्लाह ते ना ऐसा मैनू रश्क आया कि यार, क्योंकि दिलों जो बंदा कहता ना, और मोमन खुदा दी कसमें, वो जाकिर नाइक साहब एक दस रहे सन कि साडा एक दोस्त गालबन अमेरिका के अंदर या कित्थे कहते हैं, वो ना पता नहीं कोई 10 बिलियन डॉलर यानी 1 करोड़ डॉलर ਉਹਦਾ कोई मसला सी, ਉਹਦਾ ਉਹਨੂੰ मिलने सन, तो उन्हें फ्लाइट लैनी सी, तो फ्लाइट मिस हो गई, फ्लाइट मिस हो गई। तो वह कहता है अज का दिन ना मेरी जिंदगी का बदतरीन दिन है कि इन्ने मेरे डॉलर मिलने सी, मैनू फ्लाइट मेरी मिस हो गई है। तो थोड़ी देर बाद TV ते खबर चल गई भी वो जहाज़ क्रैश हो गया, वो जहाज़ के सारे मुसाफिर ही मर गए ने। वही बंदा कहता मेरी जिंदगी का बेहतरीन दिन आए, मेरी जिंदगी का बेहतरीन दिन है कि अल्लाह ने मेरी जान बचा ली है। इस वास्ते आने वाले वक्त का किनू पता है? वो की पता सी अगला जुमा खरे पढ़ना है कि नहीं पढ़ना। तो अज ही तू वादा कर अपने रब नाल कि जुमा वक्त ते पढ़ांगे इंशाअल्लाह। इंशाअल्लाह हाथ चुक के वादा करो, बाहर वाले भी चुको सारे। इंशाअल्लाह कोशिश करनी अगली हफ्ते मैं अगला जुमा इंशाअल्लाह पढ़ाना है आप ही। 25 तारीख नूं इंशाअल्लाह अगला जुमा जिंदगी रही मैं पढ़ावांगा इंशाअल्लाह। 26 नूं मैं टुर जाना इंशाअल्लाह मक्के। उधरों आके जदों मैं जुमा पढ़ावां तो मेरे आउण तो पहलों मस्जिद भरी होवे, बल्कि मेरे तो बाद जिहड़े 4 जुमे जिन्हें पढ़ाने ने वो मौलवी साहब आके पुछण भी ए मक्की मस्जिद वालियां नूं खैर है बई मज़ा तो फिर ये अंदर ही है ना। उन्होंने पता होवे अल्लाह दिखलावे तो महफूज फरमाए भी यार इन्हां दी किसी को तरबियत कीती है, ये जुमा पढ़न वास्ते आए ने। अल्लाह मैं तेरी रहमत दा उम्मीदवार हाँ। अल्लाह इन्हां सारियां ते अपनियां रहमतां ने छावर करते। अल्लाह बाहर जिहड़े बाजार अंदर बैठे ने, मस्जिद अंदर बैठे ने, बीबियां मावां भैणां बेटियां बैठियां ने, अल्लाह इन्हां सारियां ते राजी हो जा। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।